من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللہ رب العزت نے اس دنیا نو دار العمل اور آخرت دے دن نو دار الجزا بنایا ہے. لیکن اس دنیا وچ بھی اللہ رب العزت بعض نیکی کرن والوں نو انہاں دی نیکی دا بدلہ دے دیندا ہے اور ظلم کرن والوں نو اس دنیا دی زندگی دے وچ ہی اللہ رب العزت انہاں دا بدلہ دنیا وچ ہی دے دیندا ہے. اور اللہ دے نیک بندیاں دا یہ تجربہ ہے کہ کوئی بھی ظالم ایسا اس دنیا تے نہیں گزریا کہ جس دے ظلم دا بدلہ اللہ رب العزت نے اتھائی دنیا اس نو نہ چکھایا ہوئے. ظالم جتنا بھی بڑا ظالم ہوئے آخر اس دے ظلم دا بدلہ دنیا چ کسے نہ کسے صورت چ اس نو مل ویندا ہے. اس دنیا چ مشہور ترین ظالم فرعون ہے جس دے ظلم دی مثال نبی علیہ السلام دی آمد تو پہلے نہیں ملتی، مگر اللہ کریم نے اس دے ظلم دا بدلہ بھی اس نو دنیا ہی دیتا. اور ظالم نو بدلہ دیوڑ دا مطلب نہیں ہوتا کہ انہوں موت دے دیوڑا، بلکہ زندگی اس دی اس طرح دی تانگ کر دیوڑا کہ زندگی دے ایک لمحے دے اندر وہ سوچڑ تے مجبور ہو ونجے کہ میں کیویں اللہ دے نیک بندے اور کمزوراں تے ظلم کرے دا رہا. اس تو پہلے بھی کئی مرتبہ فرعون تے اللہ دا عذاب آیا، مگر ہر بار وعدہ خلافی کرے کہ موسیٰ علیہ السلام نو آکھو اگر اللہ عذاب ٹال دیتا تو میں موسیٰ علیہ السلام تے ایمان ہی لائے کے آساں او دی قوم تے ظلم بھی بند کر دے سا، مگر ہر بار
وعدے دی خلاف ورزی کرتا رہا، تو آخر اللہ نے اس نو گوتے دے دے کے مار دیتا، وہ لشکر سمیت ثابت کیتا کہ ظالم دا آخری انجام ایو ہی ہوتا ہے جی میں فرعون دا ہوتا۔ جتنی مرضی طاقت تے جتنی مرضی اپنی فوج تے لشکر سمیت بھی آیا ہے، مگر اللہ نے اسے دریا وچوں موسیٰ علیہ السلام تے موسیٰ علیہ السلام دی قوم نو نجات دیتی ہے تے فرعون نو غرق کر دیتا۔ معلوم ہوتا ہے کہ دنیا دے اسباب بندے نو نہیں بچائیں، بلکہ بندہ بچتا ہے اللہ دے امر تے اللہ دے حکم نال۔ اور جیڑی نعمت اللہ اپنے خاص بدیاں واسطے تیار کریندا ہے، کدے بھی ظالم نو اس کو فائدہ نہیں اٹھاون دیندا۔ موسیٰ علیہ السلام دے عصا نال بنن والا پل اس تو اوہی گزرے جنہاں دے دل دے اندر موسیٰ علیہ السلام دی قدر موجود آئی۔ اللہ تو قادر ہے کہ اللہ کسے دوتے ظلم نہ ہون دے، مگر اللہ نے اے دنیا ادار العمل بنائی ہے، اسے سانو بھی حکم دیتا ہے کہ تساں ظالم دے خلاف کھڑے ہو جائے۔ میں تو چاہواں تو ظالم نو کھڑا ہی نہ ہون دے، مگر پھر تہاڈا امتحان کیڑا ہے؟ میں اگر چاہواں تو ظالم نو ایک کن فیکون دے اندر برباد کر دے، مگر آخر تہاڈا بھی تو ایمان دا اظہار ہونا ہے۔ تھوڑے دل وچ اگر مخالف دا خوف آسی، اس وقت تسا مینوں پکار سو تو تہاڈا ایمان زادتہم ایمانا، تہاڈا ایمان مزید مضبوط ہو گئی۔ ان الناس قد جمعوا لکم فاخشوہم، تانوں لوگ اکثر کہ فلانی جگہ تے بندے کٹھے ہوئے بیٹھے ہیں، تہاڈے خلاف کوئی تدبیر کرنا چاہتے ہیں، تے تساں کیا آکھنا ہے؟ حسبنا اللہ۔ اگر وہ ڈھیر کٹھے ہوئے بیٹھے ہیں تو انہاں ساریاں دی طاقتاں نالوں ڈھیر طاقتور ساڈا اللہ موجود ہے۔ جس لئے تساں ایہو جہا ایمان دا اظہار کرے سو، اللہ کریم فرماتا ہے میں تہاڈے ایمان نو ایڈا مضبوط کر دے ساں کہ پوری کائنات ایک طرف کھلوتی ہو سی، تساں ایک طرف ہو سو تو میں تانوں ثابت قدم رکھ سا۔ لیکن مسلمان بندہ جس قدر ایمان اس دا دل وچ ہے، وہ ایمان برباد کر بہوے تے ظالم دے خلاف کھڑا ہی نہ ہوئے، ظالم دے خلاف بولے ہی نہیں، ظالم دے خلاف دل وچ نفرت ہی نہ رکھے، تو اللہ دا قرآن آتا ہے کہ موڑے خود ظالم اتنا بھی نہیں کر سکتا کہ میری کم از کم میری دین دی دھڑ تک کرے جانا۔ ایک فرشتہ نو اللہ کریم نے بھیجے آسمانہ تو فلاں وستی نو برباد کر دے۔ جلو فرشتہ آیا ایک چونڈ تو شروع کرنے لگا تو اس ویکھیا کہ ایک صوفی صاحب بڑا نیک بڑھڑا جہا بندہ بزرگ چٹی داڑھی سجدے تو سجدہ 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 رکوع قیام سجدہ اللہ۔ تھوڑی دیر تو ویدا رہا، دل چو دے خیال پیدا ہویا کہ اللہ جو آکھیا کہ انہاں ظالمہ دی وستی نو الٹ دے، اس بابے نو بچاونا ہے کہ یا اس بابے دا بھی وچے برباد کرنا۔ اللہ کو پوچھنے لگا کہ اللہ جلے وستی نو جو پلٹنا ہے، اس بزرگ نو بچاونا جڑا تیری عبادت کھلا کرے۔ اللہ کریم فرمایا دویاں تے بادل پلٹے اقلب علی، پہلے اس تے پلٹے، شروع ہی تھو کر یہ تو نمازی ہے۔ اللہ فرماتے نمازی تو ہے، مگر جدن میرے دین دی شکایت ہوتی ہے یا میری شکایت ہوتی ہے، یہ کدے رنگ بدلے ہی نہیں۔ یہ سمجھتا ہے کہ یہ سجدے کر کے میں جنت چ لگا ہوئی سا، نہ میرے دین دی غیرت کیتی سو، نہ میری توحید دی غیرت کیتی سو، ایہو جہی عبادت گزارا دی سانو بھی لوڑ کوئی نہیں۔ دویاں تے بادلے پلٹے تے اس نماز پڑھا لے تے پہلے پلٹے۔ میرے دین دی دھجیاں اڑائیاں جا رہی ہوئے،
تو پھر بھی تو خاموش بیٹھا رہے، تو یہ مطلب ہے کہ تو بھی ظالم دے ظلم دا ساتھ پہ دینا ہے۔ وگرنہ سادہ تا قانون ہے کہ اگر بندے ساری دین دی سپورٹ نہ بھی کریں تو اساں تو ابابیلاں بھیج کے اپنے گھر بچا لیندے ہونے ہیں۔ مگر گل ہے کہ جے تساں دین والے بنے ودے ہو، تساں دیو اساں اللہ دے دین دار ہیں تے دین نو منن والے ہیں تے میرے گھر برباد ہوندے رہ ونجن تے تساں ویٹھے رہ ونجو وَإِنَّكُمْ مِثْلَهُمْ، پھر تساں بھی انجے ہی بے ایمان ہو جویں او بے ایمان۔ میری مدد آتی ضرور ہے مگر کچھ نہ کچھ تو بھی حرکت کرنی پوندی ہے۔ دعا میرے دربار کیتی رکھو تو کوئی حرکت ہی نہ کرو تو بھوکے مر ویسو، کیونکہ بہشت تو راندے نے تو دنیا جتھے نماز تواڈے ایمان دا حصہ ہے، روزہ تواڈے ایمان دا حصہ ہے، صلاۃ تے زکات تواڈے ایمان دا حصہ ہے، انہیں میرے راہ چ لڑ کے مر وینا تے ظالم دے ظلم کو چھٹکارا حاصل کرنا بھی تو تواڈے ایمان دا حصہ ہے۔ اگر صرف دعاواں نال کم ہوندا تو کائنات دا سب تو بڑا مستجاب الدعوات میرا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، جنہوں میں دعا منگن دی نوبت ہی نہیں بعض اوقات آون دیندا، میرا محمد انہیں چہرہ اتا کر کے ویکھے جا تو میں محمد دے دل دیاں مرضیاں پوریاں کر دینا۔ مگر آخر میرا محمد الرسول اللہ بھی تک کئی ہزار دن میرا محمد بھی تک تلوار چاہ کے تے لڑدا رہ گیا میرے دین دی خاطر۔ جس قدر جس نو عزت دیتی ہے اس قدر اس اندر میرے دین دی محنت موجود ہے۔ اس واسطے اپنے گھر برباد تواڈے ہو جڑ میرے گھر نو برباد نہیں ہوندے، وگرنہ میں تکا دے رہا الم تر کیف فعل ربک باصحاب الفیل الم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل ترمیہم بحجارۃ من سجیل فجعلہم کعصف نبی علیہ السلام دی پیدائش کو 55 دن پہلے دا واقعہ ہے کہ ابرہ بادشاہ نے بیت اللہ دا روب تے بیت اللہ دی قدر تے بیت اللہ دی عزت ایدی مخالفت واسطے میرے بیت اللہ نو گراون واسطے آیا ہے، کیونکہ مشرک جدن بھی حملہ کریندا ہے یا توحید تے کریندا ہے یا توحید دے مرکز تے کریندا ہے۔ مسلمان نال بھی بغض تا ہوندا کہ دے اندر توحید ہے تے اساں ہی مسلمان دی عزت تا کرینے ہیں کہ او دے اندر کیش ہے بولو جیویں افسراں دی قدر کر کے انہاں نو سلام کریں دے انہیں مومن دے اندر ایمان نو سلام کریں دا السلام علیکم، او سنے تے بھاوے نہ سنے ایمان تے مر ونجے تاں سلام ہے، ایمان تے جیندہ رہ ونجے تاں سلام ہے۔ اے رنگ تے نسل در نہیں ویدھا، اے بہرہ بھی کیوں نوے تم یاد السلام علیکم، اے زندہ ہوئے تم یاد السلام علیکم، تجھے مر ونجے تم یاد السلام علیکم۔ نہ روح نو سلام ہوندا ہے، نہ کنہ نو سلام ہوندا ہے، نہ بندے نو سلام ہوندا ہے، اصل سلام ہوندا ہے دل وچ توحید الایمان نو، اس نو سلام ہوندا ہے، سنے تے بھاویں نہ سنے۔ اے جڑا ڈورا بندہ ہوندا نو سلام کرن دا کہ طریقہ ہے بولو؟ بندہ کنوں نہیں سندا انہوں سلام کرنا کہ نہیں کرنا ہے نا، اس تا سننا ہی کوئی نہیں۔ یہ جو مولوی رولا گھتی وجہ نے قبرستان ویندے ہو تو جنے سلام کیوں کریں دے ہو بھئی تو ڈورے نو سلام کیوں کرے نا، حالانکہ ڈورا تا تیرے نزدیک ہی نہیں سنتا،
تے جو کوئی آکھے نا میں ڈورا سندا ہے تو چنگا بھلا بندہ ہی ہسن لگ ویندا ہے، بے وقوف دا کم ویکھو ادا ادو ہے ڈورا تے ادو سندا ہے، تے جے آکھے مردہ سندا ہے تو ادا سبحان اللہ۔ حالانکہ ہکے آیت اللہ دسیا نہ ڈورا سندا ہے نہ مردہ سندا ہے، سنن والا کون ہے؟ ان ربی لسمیع الدعا۔ الم تر کیف فعل ربک باصحاب الفیل الم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا میرے بینو دے ایمان ہے ہی نا جو بنوایا اپنے ہتھوں سو تے ڈھان ہی نہیں دیندا آپ حفاظت کرے سی۔ اچھا جنے یار تیری تے کوئی عقیدت نہیں، اٹھا دے بدلے تو بیت اللہ گراون واسطے تیار ہو گیا ہے، چل لے جا اپنے اٹھ۔ عبد المطلب اٹھ لیندا اپنے گھر روانہ ہو گیا، اے اپنے ہاتھیاں نو لائے کے لشکر نو لائے کے بیت اللہ در جلدا ہے، ون کے گراون دی کوشش کریندا ہے اپنے انہاں طاقتور جانوراں نال۔ جیویں جانور نزدیک ویندا ہے تو اللہ کریم نے ابابیل دا لشکر بھیجا ہے تے ابابیل دے ہتھاں دے اندر چھوٹے چھوٹے کنکر موجود ہیں، جیویں ڈھاندا ہے او گھوڑے تے اٹھتے ہاتھی تے لگدا ہے تے جناب او دوڑ ویندا ہے، بالکل انہاں دا جناب دوڑ لگ گئی ہے، بندے کچلی وڑ لگ گئے، جانور مری وڑ لگ گئے، جو بھی نزدیک ویندا برباد ہو ویندا ہے۔ اللہ کریم فرماتا ہے جدوں دنیا دا کوئی لشکر ساڈے گھر دی حفاظت کرن واسطے نہ آوے تے ساڈے کمزوراں دی امداد کرن واسطے نہ آوے، اساں وقت اپنی خاص قدرت دے نمونے بھی کھینے آئے، اساں پھر اپنی خاص طاقت دے نمونے بھی کھینے آئے۔ میرا
پہلے اس واسطے میرا محمد نشانی ہے یہ بیت اللہ دا کوئی کچھ نہیں بگاڑ سکیا تا تیرا وال بھی کوئی ونگا نہیں کر سکتا بلغ ما انزل الیک من ربک تو دن سارے نو قرآن بیان کیتا کر سارا دن میری تسبیح بیان کیتی کر سارا دن میری توحید بیان کیتی کر جے میں بیت اللہ بچا سکنا تا بیت اللہ دا امام بھی بچا سکنا مگر تیرے نال ایک دن یہ لشکر تیار ہو گئی سی حالے اساں امدادہ آپ کرے سی پیچھے وقت تیری جان لمن کوئی آسی تا صدیقہ دا بابا تیرے سامنے کھلو ہوئی سی اپنی جان پہلے پیش کرے سی تیری جان تے بعد لے حمل ہو سی انہیں ہویا جویں اللہ نے بیت اللہ دا دفاع کیتا انہیں محمد الرسول اللہ دا بھی دفاع کیتا کیونکہ بیت اللہ بنوایا بھی اللہ نے محمد الرسول اللہ دی نبوت رسالت دی امامت واسطے اللہ دے نبی پاک بیت اللہ چ نماز پیدا کر دل مکے دے ابتدائی دن دور نبوت دا حالے کچھ دن تے کچھ سال گزرل تاں جو نبی پاک بیت اللہ چ اللہ دی عبادت پہ کریں دل مکے دے مشرکین نے پروگرام بنایا ہے کہ جیویں نبی پاک سجدے دے عالم جوائسر سارے سردار رل کے نبی پاک تے حملہ کر دی سائیں تے جیویں حملہ سی قسمہ کوڑیاں چاوئی سائیں جو سا کوئی نہیں ماریا سارے قبیلیاں نو ملا لینے نہ کوئی بدلہ لون والا نہ کوئی قصاص لون والا تے نہ کوئی جھگڑا کرن والا جڑے ویلے نبی پاک تے حملہ کرن لگے اللہ دا قرآن آتا ہے میرا محمد الرسول اللہ واسجد وقترب تو سجدے چ کمی نہ آوڑ دے یہ اپنے لشکر نو برا سکتے ہیں تا میرے فرشتے تیری حفاظت واسطے موجود ہیں جیویں کوئی نیڑے ویندا معلوم ہوندا اگ تے چنگاری نکلدی پئی ہے تینو اپنی دبوچ چ لونا چاہندی ہے کوئی نزدیک نہیں جا سکدا اللہ کریم نے محمد الرسول اللہ دی حفاظت بھی انہیں کیتی جیویں بیت اللہ دی کیتی اللہ کریم فرماتا جیویں بچے نو خوف ہوئے تے ڈرن لگے کتے تے بگاڑ تے خنزیر کولو تے اپنی ماں دی جھولی وچ ون کے پناہ لیندا واسجد وقترب میرا محمد الرسول اللہ جدن تو ڈرن لگے سجدہ کریندا ونجے میں تیری انہیں حفاظت کرے سا جویں معصوم بچے دی ماں حفاظت کریندی ہے ڈرن لگے تے کہ کریں واسجد وقترب سجدہ تو کریندا ہوئے تے نیڑے میں آپے کریندا اے نہیں جو ڈرن لگے تے کہیں مولوی کو تویز لکھا لوے اے نہیں جو ڈرن لگے تے کہیں کو دھاگا پڑھا کے لائے کے آوے جدن تینو لگے نہ ڈر دشمن دا ادن سجدیاں تے ڈھور دیتا کر تو سجدیاں تے زور دیندا میں تینو اپنی گود دے نیڑے کریندا اللہ اکبر قادر تے ہے نہ حفاظتہ کرنتے قدیر تے ہے حفاظتہ کرنتے مگر آخر تو سب تا اسلام قبول کیتا ہے تو سنگے سمردی دوا ہو یہ ظالم ظلم کریں دا رہے ونیے تے تسی سر نوا کے تسبیحاں پڑھی رکھو ظالم ظلم کریں دا رہے ونیے تے تسی بیان کر دے رہے ونیو ظالم ظلم کریں دا رہے ونیے تے تسی جلوس کر دے رہے ونیو ظالم ظلم کریں دا رہے ونیے تے تسی ظلم دے خلاف آواز بھی بلند نہ کرو پھر جیویں او ظالم انہیں تسا ظالم جیویں او میرا دشمن ہے انہیں تسا بھی میرے دشمن ہو اللہ کریم فرماتا وما لکم لا تقاتلون فی سبیل اللہ تنو کے ہو گیا ہے تسا مولویات ہو تقریرہ کرنا دین ہے تسا دے اللہ دے راہ چ نکلنا دین ہے تسا مولوی
تو ویلے ہوئے تو جان دے بھی ہے. بولو مولوی ہر گل کرے سی مگر جہاد دی گل نہ کرے سی. کیوں کہ دنیا دی محبت ہے اور موت کو نفرت ہے. جہاد دی گل تو وہ کر سکتا ہے جن دے اندر حلال جا رہے ہو، جن دا صبح شام کام ہی حرام کھاؤ ہوئے، بھلا اللہ دے راہ تے جان دے سکتا ہے؟ بولو آپ تو دے سکنے ہیں. اگر آپ وقت دی حکومت اجازت دے تو آپ جان دے سکنے ہیں کہ نہیں؟ بولو جڑا بازو کونج کے وضو نہیں کر سکتا وہ بازو کونج کے جہاد کر سکتا ہے؟ ایمان نال دسے انجے لوگ جھوٹ ماری رکھتے ہیں جس لئے موقع دولے پیچھے ہٹ ہوئے ہیں. اللہ سارے نو توفیق دے گا. یہ جذبہ تو ہونا چاہیے کہ نہیں؟ بولو اپنے گھر دی حفاظت کرے دا جان دے دے. نبی پاک فرمائے اس جان دیتی ہے انجے سمجھو شہید ہو گئے. تے جے کوئی ساڑھے گھر دی حفاظت کرے دا جان دے دے تو میں انہوں 70 شہیدہ نالے اچھا رتبہ دا کرے. اللہ اکبر. بڑا مقام ہے بیت المقدس دا. یہ اللہ دا گھر ہے. پوری دنیا چ پہلے نمبر تے تعمیر ہویا بیت اللہ تے دوسرے نمبر تے تعمیر ہوئی ہے بیت بولو اس مسجد کا کیا نام ہے؟ مسجد اقصی دور والی، چونکہ مکے کو تقریباً 1500 کلومیٹر دور ہے، اس واسطے فرمایا دور والی مسجد. وہ بھی کئی دا قبلہ ہے، وہ بھی ساڈا قبلہ ہے. بیت اللہ بھی ساڈا قبلہ ہے. یہودیاں دا قبلہ ہی بیت اللہ ہے، عیسائیاں دا قبلہ ہی بیت اللہ ہے، تے مسلمانہ دا قبلہ ہی سارے دا قبلہ بیت اللہ ہے. بہرحال فرق ہے کہ مسلمانہ دا بیت المقدس اول قبلہ ہے تے بیت اللہ بھی انہاں دا ہی قبلہ ہے. اس واسطے کوئی آنکھے جو یہودیاں دا قبلہ ہے تو خود یہودی، مسلمانہ دا قبلہ بیت المقدس بھی تے بیت اللہ بھی. ایمان نال دسو آج توڑا دل ایک کرندہ ہے اگر ایمان موجود ہے کہ ایسا یہودیاں نو چیر دے ویے مگر اللہ دے گھر دی حفاظت کری. دل آدھا توڑا کہ نہیں؟ جنہ دا دل آدھا ہاتھ کھڑا کرو. میں تو مسئلہ سمجھاؤں. توڑا دل یاد ہے تے آج تو 1400 سال پہلے جے کوئی کہانی گھڑے جو بیت اللہ جانور بدھے رہے تے گھوڑے بدھے رہے تے بیت اللہ دیواراں گرا دیتیاں گئی ہیں تے سارے صحابہ چپ رہے ہیں. توڑا اس گل دا ایمان آتا ہے؟ بولو توڑی مسجد ہوئے 1.5 مرلے دی تے توڑا دل آتا ہے کہ مسجد دی کوئی بے حرمتی کرے تے ایسا کہ کریے چیر دے ویے. تے صحابہ کرام دی بیت اللہ دے وچ مسجد نبوی گھوڑے بدھے جاویں توڑا ایمان گوارا کرے دا کہ محمد دے یار چپ کر گئے حسین. محمد دے یار بیت اللہ تے مسجد نبوی دے انگلی اٹھیون والی دی انگلی دی گردن نہیں پوری قوم نو برباد کرن دی صلاحیت رکھ دے آن. اس واسطے مسلمان نو اپنی جان دی فکر نہیں ہوندی، اپنے گھر دی فکر نہیں ہوندی، اتنی اللہ دے گھر دی فکر ہوندی ہے کہ نہیں؟ ایڈا اپنا گھر آباد نہیں کرے دا جیڈا اللہ دا گھر آباد کرے دا. اللہ سارے نو توفیق عطا فرمائے. سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی. ایک رات وچ میں توڑا سفر کرا دینا بیت اللہ کولو بیت المقدس در تاکہ پتہ لگ ونجے بیت اللہ تے بھی تیرے اسلام دا جھنڈا لہراونا ہے تے بیت المقدس تے بھی تیرے اسلام دا جھنڈا لہراونا ہے. کوئی بیت اللہ دی فتح دا انکار کرے تبھی بے ایمان ہے، کوئی بیت المقدس دی فتح دا انکار کرے تبھی بے ایمان ہے. مگر ایک فرق ضرور ہونا ہے، بیت اللہ دوتے جھنڈا لہراونا ہے تو میں تیری دور نبوت تیری دور زندگی تے حیات دے اندر
ہی عمر فاروق ہونا ہے۔ اس واسطے بیت اللہ دی فتح بھی تیرے دین دا حصہ ہے تے بیت المقدس دی فتح بھی تیرے دین دا حصہ ہے۔ انہیں سمجھو بیت اللہ بھی تو فتح کیتا ہے تے بیت المقدس بھی تو فتح کیتا ہے، کیونکہ عمر فاروق ہی ہو جائی ہستی ہے، باقی سارے صحابہ کرام تیرے مرید تے عمر فاروق تیری مراد ہے۔ مریدہ دا انکار کرے تب اسلام نہیں رہندا تے مراد دا انکار کرے تب اسلام نہیں رہندا۔ مہک رات جے تینوں سارے سفر تاں پیا کرینا جو بیت اللہ بھی تہاڈا ہے تے بیت المقدس بھی تہاڈا ہے، باقی رہ گئے یہودی بے ایمان، اے نہ بیت اللہ دے خیر خان تے نہ بیت المقدس دے خیر خان، انہاں نو اللہ دے گھر نال محبت کوئی نہیں۔ لعن اللہ الیہود، اے جدڑوی عبادتاں کریں دن ون کے قبراں دے عبادتاں کریں دن، اے جدڑوی زیارتاں کریں دن ون کے قبراں دی زیارتاں کریں دن، اے جدڑوی ون کے منتا منیں دن قبراں دے ون کے منتا منیں دن، اے جدڑوی دعاواں دی قبولیت دا مقام ڈھونڈیں دن تے یا ولیاں دی قبراں تے ویندن یا نبیاں دی قبراں تے ویندن۔ اس واسطے مسلمان دی عقیدت اللہ دے گھراں نال ہوندی ہے تے مشرک دی اوہ عقیدت اللہ دے نبیاں تے ولیاں تے پیراں فقیراں دی قبراں نال ہوندی ہے۔ مومنہ تھا جدن کام ونجے تے اللہ دے گھر وچ منتا پوریاں کرو تے مشرک تھا جدن کام ونجے تے قبراں دے ون کے منتا پوریاں کرو۔ مومنہ تھا جدن ضرورت ہوے تے کچاوے بن کے ونجن دی ہوے تے اللہ دے نبی نے ترائے مسیتاں تو علاوہ اجازت کائی نہیں دیتی، فرمایا زیارت دی نیت ہوے یا بیت اللہ دا سفر کیتا کرو یا مسجد نبوی دا سفر کیتا کرو تے یا وت بیت المقدس دا سفر کیتا کرو۔ چوتھی مسجد دی اجازت کائی نہیں، چوتھی مسجد بھی نہیں جی دی زیارت کرن دی نیت نال تو ٹر ونجے کہ یار میں ون کے شاہ فیصل مسجد ویکھ کے آواں، بادشاہی مسجد ویکھ کے آواں جو مینوں وڈا ثواب ہو سی، لکھ دے ٹپ دے تے بھاویں زیارت کر لویں، مگر گھروں سفر بن کے اپنے بیگ بھر کے دے زیارت واسطے ونجے، زواری واسطے ونجے تے یا بیت اللہ ونجے یا بے مسجد نبوی ونجے یا بیت المقدس، ترائے مسیتاں تو علاوہ زیارت دی نیت نال جاون دی شریعت اجازت نہیں دیندی۔ او بھولیا تو 5,000 دیاں گڈیاں کرا کے وان کے قبراں دی زیارتاں کرے نا، جو فلانے بابے دی قبر دی زیارت کرا میرا فلانی منت پوری ہو ونجے، مینوں دس جس دین دا کلمہ تو پڑھیا ہے او دے تے چوتھی مسجد دی زیارت دی نیت نال ونجن دی اجازت کائی نہیں، تو کس نیت نال قبر دی ون کے دور دور زیارت کرے نا، قبر دی زیارت کرے تذکر الموت، موت نو یاد کرو سے کہ جویں اے بابا ٹر گیا ہے ایک دے میں وی ٹر ونجنا۔ گل دی سمجھ آئی نے؟ بولو کہ سمجھ آئیے؟ بولو تو صحیح کہ روئے زمین تے ترائے مسجدہ ہی ہو جائیں جنہاں نو زیارت دی نیت نال جا سکتا ہے، چوتھی مسجد بھی جاؤ صحیح لیکن زیارت دی نیت نال تے تو تے میں قبراں تے زیارت دی نیت نال ٹر وجیے، یہ کیڑی شریعت ہے؟ قبرستان جاؤ قبراں دی زیارت ہی کرو مگر موت نو یاد کرنے واسطے، اس نیت نال نہیں جو اتھے ویسی تے فصل ٹھیک ہو سی، اتھے ویسی تے دعا ڈھیر قبول ہو سی، اتھے ویسی تے مشکلہ حل ہو ویسے، اتھے ویسی تے کاروبار چمک ویسی، ای ہو جائی نیت لے کے آوڑی ہے تا اللہ دے گھر چاہیا۔ سبحان اللہ۔ اللہ کریم فرماندن بیت المقدس کیڑی مقام ہے، بیت المقدس دی کیڑی عزت روب ہے۔ اللہ کریم نے پہلی باری بیت اللہ دی تعمیر کروائی حضرت ابراہیم علیہ السلام کو لو تے بیت المقدس دی تعمیر کروائی ابراہیم علیہ السلام دے پوتر یعقوب علیہ السلام کو لو۔ اللہ نے بیت المقدس تے بیت اللہ دوہاں دیاں بنیاداں حضرت ابراہیم علیہ السلام دی آل کو رکھوائیاں بعد لے ون کے تا نبی پاک کو ایک صحابی نے پوچھے آئی اے اللہ دے نبی پاک دی بیت اللہ دی تعمیر تے بیت المقدس
مقدس دی تعمیر کتنے عرصے سالہ دا فرق ہے؟ آپ نے فرمایا 40 سالہ دا فرق ہے۔ 40 سال پہلو بیت اللہ تعمیر ہویا ہے تے 40 سال بعد بیت المقدس تعمیر ہویا ہے۔ اس واسطے اول تعمیر بیت اللہ دی کیتی ہے حضرت ابراہیم علیہ السلام نے، یا بعض روایات دے مطابق نوح علیہ السلام نے، تے بیت المقدس دی تعمیر کیتی حضرت یعقوب علیہ السلام نے۔ پھر تجدید نو کرائی اللہ کریم نے حضرت سلیمان علیہ السلام کو، جنہ دی حکومت حضرت سلیمان علیہ السلام دی۔ اللہ کریم فرمایا میرا گھر تعمیر کرواؤ تے بڑا عالی شان تعمیر کرواؤ، تے اگر آج بھی تانوں اللہ موقع دے بیت المقدس وچ نماز پڑھن دا تا اس سالم گیٹ کی طرح ایک پتھر ہے جڑا نصب ہویا ہے وہ عام بندہ تا اٹھا نہیں سکدا۔ پکی گل ہے جو جنہ نے کھلو کے تعمیر کی ہے تقریباً 40 من دے پتھر جنہ دے نال تعمیر کروائی ہے۔ سلیمان علیہ السلام آدھے جلدی کرو مسجد تعمیر کرو تے فٹافٹ تعمیر کرو تے بڑے بڑے پتھر اٹھا کے آؤ تاکہ پتہ لگ ونجے مومن دا جنہ تے زور چلدا ہے، جنہ دا مومن تے زور نہیں چلدا۔ یہ لے تعمیر ہوندی کھلوتی آئی، اس ویلے 3 دعائیں کیتیاں حضرت سلیمان علیہ السلام نے۔ پہلی دعائیں کیتی آئی جو رب اغفر لی وہب لی ملک لا ینبغی لأحد من بعدی انک انت الوہاب۔ اللہ سائیاں مینوں ہو جئی بادشاہ دے جو میرے بعد کہنوں نہ دے، کیوں تیرے کولو منگدا پیا؟ حالانکہ میرا بابا داؤد علیہ السلام بھی اللہ دا نبی آئی تے ساڈے جناب پشتے لڑی حضرت یعقوب علیہ السلام بھی نبی آئے، مگر تیرے کولو تاں دعائیں پیا منگنا انک انت الوہاب۔ تو کون ہے؟ بولو وہاب، آنکھو نا تو کہ ہے زور لگدا ہے۔ وہاب مفت عطا کرن والا، فارسی چاہدن داتا۔ سلیمان علیہ السلام آدھے بین میں تیرے کول بادشاہی تاں پہ مگنا جو میرا داتا کون ہے تے تیرا داتا کون ہے، تے علی ہجویری رحمت اللہ علیہ دا داتا کون ہے؟ انک انتل، تے جیڑے اونو داتا منن اونو وہابی آدھے نے، اس تو کاوڑ نہ گیا کر، نال آکھیا کوئی آکھے نہ وہابی صاحب اگو آکھیا کر الحمدللہ۔ کیا آکھسو؟ الحمدللہ، کیونکہ اتنا نبیہ دا عقیدہ جو وہاب کون ہے؟ انک انت الوہاب۔ وہاب صرف نہیں تو بلکہ صرف تو ہی داتا ہے، تیرے علاوہ کوئی داتا نہیں۔ تیرے کولو تاں پہ مگنا جو مینوں بادشاہی ہو جائے دے جو میرے بعد کہنوں بھی نہ دے تے دعا مینوں حکومت دے تا میرے فیصلے حق تے عدل دے مطابق ہون، ظلم تے مبنی نہ ہون۔ اے بھی میری درخواست ہے تے 3 میری اپیل اللہ سائیاں تیرے اگے جو جیڑا اتھے آوے عقیدہ توحید لے کے آوے تے وطن نماز پڑھ لوے اونوں انصاف کر دے جویں اج ماں دے پیٹ دے وچوں باہر آیا اودوں تے گناہ کوئی نہ رہن دے پیا۔ اللہ دے نبی پاک فرماندے نے پہلیاں دعائیں دوہے تے قبول ہو گئیاں، اللہ نے بادشاہی عطا کیتی آئی جڑی اس تو بعد کہنوں ہی نہیں دیتی، تے دوے نمبر تے فیصلے بھی حق تے عدل تے مبنی کریندا رہ گیا سلیمان علیہ السلام۔ تے مینوں اللہ نال امید ہے جو 3 دعا بھی قبول ہو گئی ہے۔ اس واسطے جڑا بندہ تواڈے وچوں زیارت دی نیت نال بیت المقدس ونجے اوتھے ہور کچھ بھی نہ کر سکے تا 2 رکعت نماز پڑھ لوے۔ جڑے ویلے حدیث سنیے حضرت عمر دے بیٹے عبداللہ ابن عمر نے اپنے غلام نو آدھے میرا گھوڑا تیار کر، گھوڑے دے سوار ہو کے چلا گیا ہے۔ بیت المقدس جو رش لگ گیا جو فاتح بیت المقدس دا بیٹا آ گیا، عمر فاروق دا بیٹا آ گیا ہے۔ کوئی آدھا ساڈی دعوت قبول کرو، کوئی آدھا ساڈی دعوت قبول کرو۔ حضرت عبداللہ ابن عمر فرماندے میں ایتھے کہے غرض نال نہیں آیا، میں ایتھے پانی دا گھوٹ ہی نہیں بھریندا تاکہ اللہ دے دربار وچ لکھیا جاوے جو 1500 کلومیٹر کر کے آیا ہے تے صرف اللہ دی عبادت واسطے کرن آیا ہے، میں نہ
کرے اودے پلے گناہ ہوون بھی صحیح تے اللہ انہیں معصوم بنا دیندا جی نابالغ بچہ معصوم بنا دیندا اتھے وانی کے عبادت کرو بڑا مقام ہے سبحان اللہ بڑی عزت ہے بڑی قدر ہے نبی علیہ السلام فرمایا مسجد نبوی وچ بندہ 4 نمازاں پڑھے بیت المقدس وچ تے ایک نماز پڑھ لوے نا مسجد نبوی وچ دوہاں دا ثواب برابر ہے اور مسجد اقصی دے ارد گرد تقریباً 70 اللہ دے نبیاں دی قبر ہے اللہ دے 70 نبیاں دی سن 65 دی جنگ وچ انڈیا دی سرحد تے بزرگاں ایٹم بم کیچ کر لے آن تے ٹینکاں دے گولے کیچ کر لے آن بابے قبریں چوں نکل کے اج مسجد اقصی تے ظلم ہوندا پیا تے جیندے اطراف وچ 70 اللہ دے نبیاں دی قبر ہے عقیدہ تو انہاں دا زبردست ہے نا جنہ دعا منگڑی ہوئے تے نبیاں دی قبراں تے ون کے دعا نہیں کرے دے بلکہ بیت المقدس وچ آ کے دعا کرے گل دی سمجھ آئی ہے کہ کوئی نہ سبحان اللہ تعبیر ہوندی رہی جلے مکمل تعبیر ہومڑ دے قریب آئی حضرت سلیمان علیہ السلام ملک الموت نے آ کے اپنی اصلی شکل دی زیارت کرائی حضرت سلیمان علیہ السلام بڑے روب چا گئے ہاں بادشاہی تے میری ہے مگر یہ کون آ گیا ہے من انت تو کون ہے جڑے انا ملک الموت میں ملک الموت آج دے سپرد اللہ نے روحانو کی تو ہے جناب اور دا وقت مکمل ہونے والا ہے اس واسطے جناب اور تیاری کر لو شاہی اتنی بھی کیوں نہیں حکومت اللہ دیتی ہے بھاوے جنت بھی دیتی ہے ہوا تے بھی دیتی ہے پرندیاں تے بھی دیتی ہے چیٹیاں مکوڑیاں تے بھی دیتی ہے مگر موت کو لو پاک تے نہیں بنایا اللہ کریم فرماتا فلما قضینا علیہ الموت ما دلہم علی موتی الا دابۃ الارض حضرت سلیمان علیہ السلام فرمایا یار اللہ دا گھر کھلا بندا ہے تے مستری میں او لائے ہو جنہاں نو پتہ لگ گیا جو سلیمان علیہ السلام تے موت آ گئی ہے تو نہ ایک دہاڑی بھی لاؤنی کوئی نہیں اے اللہ دی رضا واسطے تک کام کوئی نہیں کھلے کریں دے اے میری حکومت تے طاقت دی وجہ تو کام کھلے کریں دے اے سستے کہانیاں کر کے مینوں ہی ویکھی رکھ دے جو کدائی اولے ہووے تا سا کام تو چھٹی کر ونجائے اے تے وڈی مصیبت گرفتار ہوئے کھلوتے نے یار جڑا وقت قانون تے فیصلہ تو لے کے آیا ہے وہ بھی ٹلنا تے کوئی نہیں حکم تو بھی رب دا منے دا کھلتا ہے تے حکم میں بھی رب دا پیا منے نا ملک الموت آکھن لگا جناب علی جڑی سانو لسٹ مل دی ہے اس جناب اور دا نام لکھے ہویا ہے جے ڈھیر گلاں کرنی نے تا اللہ نال کر لو اسی تے جان کھچ لینی ہے جڑے یار ایک ترکیب تے ایک ہیلا کر لینے ہے میں ون کے محراب وچ کھڑا ہوئینا اپنا عصا مبارک اپنی تھوڑی دے تلے رکھ لینا اپنے ہتھاں تے اپنے جسم نو آسرا دے دینا دیواراں دا وجڑے ویلے ان کرے ہولو جئی میری روح کڈ لوے تاکہ تیرا کم بھی پورا ہو ونجے تے رب دے گھر بناون والی نیت میری بھی پوری ہو ونجے مومن جدنی پھردا ہے تے اللہ دے گھراں دی تعمیر کریندا ہے مشرک جدن پھردا ہے درباراں دی تعمیر کریندا ہے حالانکہ نبی پاک نے فرمایا علی حیدر قرار میں تینوں اج اس کم واسطے بھیجدا پیا جس کم واسطے اللہ مینوں بھیجیا ہے جتھے قبر ویکھے کہ گیٹ کول اونچی اونوں برابر کر دیویں کوئی بلڈنگ تے عمارت قبراں دے اوتے نہ رہن دیویں او غریباں دے گھراں دیاں چھتاں تعمیراں کرائیاں کر قبراں دی تعمیراں دے اوتے کرے سے تے ایک ایک اٹ دا حساب بھی دے سے تے عذاب بھی دے سے قبراں دے اوتے عمارت بناون کولو خود نبی پاک نے روکیا ہے اگر قبراں دے اوتے عمارت بناونا جائز ہوندا تے علی حیدر قرار فاطمہ الزہرا دی قبر دا دربار بنائیندا محمد الرسول اللہ اپنی بیٹی رقیہ دا دربار بنائیندا صحابہ کرام
حضرت عثمان دا دربار تعمیر کریں دے، نبی پاک اپنے پیارے چاچے امیر حمزہ دا دربار بنیں دے، دربار بھی نہیں بنایا، مزار بھی نہیں بنایا، چادر بھی نہیں چڑھائی، ٹیوے بھی نہیں بالے، تے اتنے جناب مٹھائیاں بھی کھلو کے نہیں وڑیاں، تے کوئی کرتوت نہیں کیتا جڑا اج دا مسلمان پیا کریندا ہے۔ مینوں دس تیرے میرے اسلام دی سند شروع ہوندی ہے محمد الرسول اللہ کولو یا صحابہ کرام دے عمل کولو دین مکمل ہوندا ہے۔ نہ صحابہ کیتا نہ نبی کیتا، 70 صحابہ دیاں قبراں بش احد دے پہاڑ کولو موجود ہیں، مگر ایک دتے بھی بلڈنگ تعمیر کوئی نہیں۔ تو ثبوت لے کے آ، نہ نبی کولو ملدا ہے نہ نبی دے صحابہ کولو ملدا ہے، پھر دین تو ہے جدوں تے سٹیمپ لگی ہوئی ہوے محمد دی تے محمد دی جماعت دی۔ تے بلڈنگاں بناونیاں تے ساوے رنگ دے کبے بناونے تے وہ مینار کھڑے کرنے تے وقت اتے جناب تو ان کے نظرانے دے کے ہمنا جو بجلی دا بل ہی بھریا ہے تے فلانی چیز ہی بھریا ہے، او مرن والا جیڑا مر ونجے او دی قبر سنت دے مطابق بنائی کر، جنازہ سنت دے مطابق، کفن سنت دے مطابق تے قبر بولو لوگوں کو سمجھ ہی نہیں آتی۔ آدھر قبرہ دوتے جتنا خرج بات ہر سال غسل ہو سی، عرق نال غسل ہو رہے فلانے پاڑی نال تے دیوڑ والے پیسے اے سمجھے سے جو اسا قبر نو غسل دین دے پے ہیں، انہیں سمجھو ساڑے گناہ معاف ہونے پے۔ اللہ نبی دے بیٹے ابراہیم دی قبر دا تا کدے غسل نہیں ہوئے، نبی دے دوہرے داماد حضرت عثمان دی قبر دا تا کدے غسل نہیں ہویا، نبی دے چچا امیر حمزہ دی قبر دا تو کتھوں دین لے آئے، لگدا جیڑا دین محمد کو نہیں ملیا، پکی گل لے وہ دین تینو شیطان کو نصیب۔ اللہ اکبر سبحان اللہ۔ تعمیر ہوندی رہی حضرت سلیمان علیہ السلام تھوڑی تلے اسا مبارک تے دیواراں نال ہاتھ ٹیکے ہوئے، اللہ دے پیغمبر نے طاقت اتنی ہے جو جن بھی طاقت دا مقابلہ نہیں کر سکتے، مگر جدن موت آونی ادھر طاقتاں موکوئی نہیں، بول بھی نہیں سکتے، سن بھی نہیں سکتے، رکوع بھی نہیں کر سکتے، سجدہ بھی نہیں کر سکتے، انہیں قیام دے اندر کھلوتے ہیں۔ اللہ کریم فرماتا ما دلہم علی موتہی، وقت میں کیا تاکہ پتہ لگ ونیو یہودیو تونو اس گل دا تو سادیو سلیمان علیہ السلام ساڑیاں سن بھی لیندہ تے قبول بھی کر لیندہ ہے، او ویکھو میرا پیغمبر تے اپنے وجود نو ہی برقرار نہیں رکھ سکیا، آسریاں دے سہارے کھلوتا رہ گیا ہے۔ وقت جڑے ویلے میں دیمک پیدا کیتی تے دیمک نے لاٹھی نو کھاونا شروع کر دیتا، او کھاندی رہی جیوے کمزور ہوندی رہ گئی۔ حضرت سلیمان علیہ السلام دے وجود دا زور منتقل ہوندا رہ گیا، طاقت لگدی رہ گئی وزن دا، او حضرت سلیمان علیہ السلام دے وزن نو برداشت نہ کر سکی، لاٹھی جناب ٹوٹ گئی، او عصا مبارک ٹوٹ گیا۔ حضرت سلیمان علیہ السلام نبی بھی ہے، نبی دا پتر بھی ہے، بادشاہ بھی ہے، بادشاہ دا پتر بھی ہے، مگر اپنے وجود اللہ فرماتا فلما خر تبینت الجن ان لو كانوا يعلمون الغیب ما لبثوا في العذاب المہین۔ اے اللہ دی کتاب ہے، رب دا قرآن ہے، اور اے جناب 22 سپارہ سورت سبا ہے، رب دا قرآن آتا ہے جدن پیغمبر تے موت آونجے، پیغمبر اپنے وجود نو ہی برقرار نہیں رکھ سکتا تے تھام بھی نہیں سکتا، تھامن والے نو فارسی دستگیر آدھن، رب آتا ہے پیغمبر پیغمبر دا پتر بادشاہ بادشاہ نبی دا بیٹا ہوئے، مگر اپنے وجود نو ہی دستگیر تے تھام نہیں سکتا، تو کیوں نہ پھلانا بابا دستگیر ہے، غوث اعظم دستگیر ہے، مینوں دستے صحیح تو عقیدہ کتھوں لے آئے، عقیدہ تے یا قرآن وچوں ملدا ہے یا نبی پاک دے فرمان وچوں ملدا ہے، تے رب دا قرآن تے آتا ہے جدن کہہ دتے موت آونجے کوئی کہنو تھامن والا کوئی نہیں، تھامن والا کون ہے؟ الحی القیوم، تھامن والے تے موت نہیں آندی تے جس تے موت آونجے کہنو تھام نہیں سکدا۔ حضرت سلیمان علیہ السلام
نے شور تے آواز سنی، فوراً آئے جو ویکھن حضرت سلیمان علیہ السلام کے سال چن پہلے تے ڈرے کھلوتن، جلدی جلدی دیواراں کھڑیاں کرو، جلدی جلدی چھت دی تعمیر کرو، جلدی جلدی محراب بناؤ، جلدی جلدی صفا مکمل کرو، جلدی جلدی فلاں تعمیر کرو۔ جڑے ویلے وجود مبارک گر گیا اس ویلے آئے تے اس ویلے روویں لگ گئے، اس ویلے حال دعائیاں پاویں لگ گئے، اس ویلے آکھن لگے ہائے کاش اساں وی غیب جاندے ہوندے تے سانوں پتہ لگ ویندا جو سلیمان علیہ السلام تے موت آ گئی ہے، مگر جیندے جن وی پردیاں دیاں اوٹاں پیچھے نہیں جاندے تے او معقل دا دعوے دار پیر بھلا کیویں جاندا جڑا دا میرے کولو جن آ گئے تیری چوری فلانے کیتی ہے، اس ویلے چنگا جٹ بندو ہے تو دے سر تے کھلو ونجے یا چور دے تے یا چوری دے۔ بڑے پیر ہیں بھائی، پاکستان جتنے تھانے بند کر دیو ایک ایک پیر بوا دیو، پتہ لگو اسی چوری کہیں کیتی ہے تے آپ اے بیٹھا گال کرے دا ہے میاں تیری چوری تیرے فلانے پتریر کیتی ہے تے نال پچھو فون آ گیا حضرت صاحب تواڈی اپنی گڈی چوری ہو گئی ہے، اس لیے آدھا ڈی ایس پی صاحب میرا کام کر دیوے، لا حول ولا ای ہو جائے شیطانہ دا ہی نہیں علاج ہوتا، آخو سبحان اللہ۔ نہ جن غیب جان دل، نہ نجومی غیب جان دل، نہ اخبارات پڑھے ہوئے برج ستارے غیب جان دل، قل لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ۔ ایک اللہ دی ذات ہے جڑی غیب جان دیئے۔ حضرت سلیمان علیہ السلام تے موت دا قانون بھی پورا ہو گیا تے ساڈا گھر بھی تعمیر ہو گیا، جڑے کماں دے موڈا سانپ رکھ دے انہاں نوں توڑ تک سانپ پہنچا دے ہونے آئے۔ میرا محمد الرسول اللہ بیت المقدس بھی تیرا ہے تے بیت اللہ بھی تیرا ہے تے عمر فاروق دی میت دے اندر حضرت عمر فاروق کو پتہ لگ گیا ہے جو حضرت ابو عبیدہ نے محاصرہ کی تو ہے بیت المقدس دا اندر کئی صلیبی تے عیسائی موجود ہیں، لکھ نالوں زیادہ فوج موجود ہے تے بارو محمد الرسول اللہ دے جان نثارہ نے بارو محاصرہ کی تو ہے، تا پتہ لگا امیر معاویہ بھی آ گیا ہے تے حضرت جناب عمر بن عاص بھی آ گیا ہے، ساری اپنی فوجاں لے کے پہنچ گئے۔ یہودیاں عیسائیاں نے گل کیتی ہے جے آونے مسلماناں دا بادشاہ تے اسی انہوں لکھ کے دے دینے ہیں جو بیت اللہ بھی تہاڈا ہے تے بیت المقدس بھی تہاڈا۔ خط لکھیا حضرت عمر کو پہنچیا، حضرت عمر نے جناب کچھ فوج نال لئی اپنا گھوڑا تیار کیتا اور او دے نال کھجور ڈھیر ساریاں تے نال مشکی دا پانی دا تے نال ستو وہ بھی جمع کیتے، سفر ڈھیر سارا آئے ٹر پائے، جلے قریب پہنچے اتھے بڑا سردار باہر نکل، حضرت جی تو سب فاتح بن کے آندے پہو جناب اور آندے کپڑے بالکل ملوٹن پسینے نال شربورل تو سہن کرو ریشمی جوڑا پاؤ سواری نوی لو تاکہ جناب رو پیدا ہوئے جو حضرت عمر پہ آندہ ہے۔ حضرت عمر نے فرمایا کپڑا مینو دیو، اے لو میری قمیض تینو تسا چنگی طرح دھو دیو تے گھوڑا بھی نواں تیار کر دیو، باقی گلے رہ گئی جو اصل روب تے عزت کپڑے نال نہیں ملدی۔ اسلام تو پہلے آج تو پہلے میں مہنگے کپڑے پہندا ہوں مگر عزت مینو ملی ہے اسلام نال، اس واسطے جوڑیاں چکائی عزت کائی نہیں، اصل عزت ہے اسلام نال، میں داخل بھی ہونا تے روح بھی پیدا ہونا ہے۔ حضرت عمر پہنچے تو بیت المقدس اللہ نے حضرت عمر دے ہتھاں کو فتح کرا دیتا، فتح مکہ نو ایمان تے فتح بیت المقدس نو ایمان، مگر فتح مکہ دے موقع تے جدن فاتح بن کے آیا ہے اس ویلے محمد الرسول اللہ تے جدن بیت المقدس فتح ہوئی اس ویلے آیا محمد الرسول اللہ دا یار فاروق اعظم، اللہ کریم نے فتح نصیب کرا دیتی ہے تے پھر بھی یہ ہونا ہے ایک دن یہودیاں دوتے اللہ رب العزت دا عذاب آنا ہے، خراسان دے علاقے پاکستان تے افغانستان تے اطراف دے مجاہدینہ نے حضرت عیسیٰ علیہ السلام دا ساتھ دیونا ہے۔ عیسیٰ علیہ السلام نے اٹھے دنیا کائنات دا بڑا دہشت گرد یعنی
علیہ السلام دا ساتھ دے کے بیت المقدس نو دوبارہ آزاد کراونا ہے تاکہ پتہ لگ ونجے بیت اللہ بھی مسلماناں دا ہے تے بیت المقدس بھی مسلماناں دا ہے تے پھر یہودیاں نے دوڑنا ہے کدے کسے پتھر پیچھے کدے کسے ملک پیچھے کدے اقوام متحدہ پیچھے کدے UN پیچھے کدے USA پیچھے کدے کسے بے ایمان دے پیچھے کدے کسے غار دے اندر ہر کا اعلان کرنا جو فلانا یہودی سارے پیچھے چھپے ہویا ہے ایک ایک یہودی دا گاٹا لایا جاونا ہے انہیں ذبح کیتا جاونا ہے جی آج مسلمانوں نو ذبح کیتا جا رہا ہے مگر حیران تے پریشان اللہ رب العزت دا زمین و آسمان ہے کہ 85 لاکھ یہودیاں دی آبادی رکھن والے دے سامنے 200 ارب مسلمان دعائیں نال کم کھلے کریں دے کم از کم دعائیں تے کر پھر مصنوعات استعمال کریں ادوانا یہودیاں تے بھی لعنت یہودیاں دے مددگار تے بھی بولو یہودیاں تے بھی تے یہودیاں دی امداد کرنا لے نالا دا لایا ہے کوک اتو دا ایک پیپسی لایا اتو دا نیسلے دا جوس لایا جس دا 20% اسرائیل نو پہنچ دا ہے تیرے 20% اس ہر گولی تے بمبے شامل جیڑا فلسطینیہ تے لگدا ہے مڑ جڑے ایسا اے پیپسی نہ پیویے تے کیا کریے لا حول ولا قوت پھر تم مر بیٹھا ہے پھر خودکشی کر لیا اگر پیپسی تو بغیر گزارا نہیں ہوتا پی سو کے کوئی نہ بولو آج تک تے پیندے اے سو کی چھٹ دی نہیں جان نہیں چھٹ دی 100 روپے دی بوتل لینا 100 روپے دا دودھ پیتا کر بالا نو پیوایا کر چلو کوئی اور کمپنی دی لائے لا کم از کم اس بے ایمان کمپنی دی لینی بولو کہ مسلمان اتنے ایماندار ہیں کہ آج تک اپنی ایک اصل بوتل ہی نہیں بنا سکے ایمانداری دا تو یہ حال ہے نا اتنے لکھے ہو سی مکہ کمپنی اندرو 2 نمبر مرچا ہی نکل سے اندرو 2 نمبر دودھ ہی نکل سی اتنے لکھے سی مدنی سٹور تے تلو ساری بے ایمانی نکل سی یہ مسلمان ہے اللہ فرماتا اصل تیرا اپنا قصور ہے تو اصل ہو گیا کمزور دنیا دی محبت پہ گیا ہے تے باقی رہ گیا جو کہ بادشاہ دے بوتھے در نہ ویک میں بادشاہ در ویک حرکت کرنا تیرا کام ہے تے برکت دے وڑا ساڈا کام ہے دعا کرو کہ اللہ انہاں دی حفاظت کرے اور غیبی امداد کرے انہاں دی اور نال استغفار بھی کرو تمام مسلمان اپنے گناہ دی معافی منگن کیونکہ ساڈے جتنی طاقت ہی کائی نہیں کہ سونا دا ساتھ دے ویے جو اساں کر سکنے او پہ کرنے ہیں اللہ کریم فرماتا ہے کرنا تہاڈا کام ہے تے باقی رہ گئے یہودیاں نو تے میں پہلے 2 واری مطلع کیتا ہے کہ ایک واری میں تہاڈو تے پہلے بھی ایہو جیا بادشاہ مقرر کیتا ہی جالوت جے تہاڈی اٹھ نال اٹھ وجا دی آئی پھر توڑے ہزاراں دے لکھے بندے مارے گئے برباد ہو گیا تے پھر ایک دے ہی ہو جیا دوبارہ بھی آمڑا ہے کہ میں اللہ کریم تو نوادا پہلا تفسدن فی الارض مرتین ولتعلن علوا کبیرا فَإِذَا جَاءَ وَعْدُ أُولَاهُمَا بَعَثْنَا عَلَيْكُمْ عِبَادًا لَنَا أُولِي بَأْسٍ شَدِيدٍ فَجَاسُوا خِلَالَ الدِّيَارِ وَكَانَ وَعْدًا مَفْعُولًا پہلی باری بخت نصر آیا تو سڑی اٹھ نال اٹھ وجائیو یہودیو حالانکہ بخت نصر بھی بے ایمان تے یہودیو تو سبھی بے ایمان مگر میں ظالم دے ظلم نو کمزور کراون واسطے بعض اوقات توجہ ہٹا دے دو نہ جاپان تے امریکہ نو لڑا دے دو نہ تاکہ مسلماناں کو ہٹ ونجے توجہ ہاں روس تے چین تے امریکہ نو لڑا دینا تاکہ تواڈے کو توجہ ہٹ ونجے بخت نصر نے تواڈی اٹھ نال اٹھ وجائی پھر آیا میرا سلیمان پھر آیا ساڈا طالوت تے پھر آیا ساڈا داؤد علیہ السلام پھر امن قائم ہو گیا تواڈو تے رحمتوں یا برکتوں یا اساں تانوں اولاد وی دتی تے باغ وی دتے تے حکومت وی دتی تے امن تے سکون وی دیتا لیکن پھر بھی تانوں سکون کوئی نہیں آیا پھر تساں ساڈی شرک کیتا پھر تساں غیر اللہ دی عبادتاں کیتیاں اپنی مسجداں دے اندر تے عبادت گاہاں دے اندر عورتاں نال زنا وی کیتے تے
یہودیاں دے عمل کرنے والے، یہودیاں دی سنت تے عمل کرنے والے، اللہ کریم فرماتا پھر آیا، پھر تانوں جناب رومی جناب تے اس نے تہنیز کیتا، تے پھر ساڈا آیا عیسیٰ علیہ السلام، ساڈے عیسیٰ علیہ السلام تے بھی تسی حملہ کرنے دی کوشش کیتی، لیکن وما قتلوہ وما صلبوہ، اساں اپنے بندے نو انج کر کے بچایا کہ نہ تسی قتل کر سکے تے نہ تسی سولی تے لٹکا سکے، بلکہ میں اپنے وال زندہ اٹھا لیا تے نال اعلان کر دیتا اج میرے عیسیٰ نو تساں قتل کرن دیاں کوششاں پہ کر دیو، کل نو میرے عیسیٰ نے واپس آونا ہے تے مسلماناں نو نال ملاونا ہے تے تہاڈی گردن کٹ کٹ کے تانوں دسنا ہے او میرے محمد نال بے وفائیاں کرن والے ہو، میرے پیغمبراں نو قتل کرن والے ہو، اس کائنات تے یا توحید رہنی ہے یا توحید دے مرکز رہنے، باقی کچھ ہی نہیں رہنا، اس واسطے توحید دی بھی حفاظت کیتی کرتے، توحید دے مرکز دی بھی، والحمدللہ۔ جامع مسجد ریاض الجنہ میں حفظ اور ناظرہ کی تعلیم کا آغاز ہو چکا ہے۔ کسی بندے ایک منٹ کسی بندے اگر اپنے بچے نو قرآن مجید حفظ کراون ہوئے، حافظ بناون ہوئے تو دی تعلیم اتنے شروع ہو چکی ہے، اور کسی ناظرہ پڑھاون ہوئے تو وہ بھی پڑھا سکتا ہے اور پڑھاونا چاہیے۔ اگر اللہ تانوں زیادہ اولاد دیتی تو کوشش کرو ایک ہی ہو جیا پتر تہاڈا ہوئے کہ باقی پتراں تے موت آوے تے اندر دنیا دے علوم محفوظ ہون تے ایک بیٹا ہی ہو جی ہوئے جے دے اندر اللہ دا قرآن محفوظ ہوئے، اور پھر اس تو بعد ترجمہ قرآن دا ترجمہ لفظی ترجمہ بھی پڑھ سکتے ہو، تو جس ٹائم آو تانوں قرآن دا ترجمہ پڑھا سکنے ہیں تاکہ تانوں پتہ لگے قرآن کیا ہے تے مولوی کیا ہے۔ والحمدللہ۔